الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ومن يرغب عن ملة إبراهيم إلا من سفه نفسه وَلَقَدِ اصْطَفَيْنَاهُ فِي الدُّنْيَا وَإِنَّهُ فِي الْآخِرَةِ لَمِنَ الصَّالِحِينَ. تیرے نام تو شروع کی تھی گل مولا، تیرے ہاتھ وچ لجاں ساریاں نے. تیرے نام تو شروع کی تھی گل مولا، تیرے ہاتھ وچ لجاں ساریاں نے. تیرے نام دیے مینوں سو مولا، اساں بنا پراں اڈاریاں ماریاں نے.
او جنہیں تیرا نام چھڈ دتا انہیں جتیاں بازیاں ہاریاں نے۔ ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات اقدس واسطے ہیں۔ درود و سلام آقا کائنات سید الاولین والآخرین، امام اعظم، امام کائنات، امام المرسلین، امام المجاہدین، سیدنا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ اور بالا واسطے ہیں۔ بھائیو، بزرگو، میری ملت نوجوان ساتھیو، پردے دے اندر بیٹھ کر سنن والی معززات، مکرمات، اسلامی روحانی ماؤں اور بہنوں، اسلامی مہینے دے اندروں ذوالقعدہ دا مہینہ بڑی تیزی دے نال اپنی منزل دی طرف رواں دواں ہیں۔ آج ذوالقعدہ دی تقریباً 20 یا 21 تاریخ ہو چکی ہے۔ ذوالحجہ دا مہینہ ساڈے سراں دے اتے بے ون پدن ہے۔ بہت بڑے مہینے دے اندروں، اسلامی مہینے دے اندروں اللہ تعالیٰ نے 4 مہینے عطا کیتے نے، تے جنہاں دے اندروں 2 مہینے محترم بھائیو، انہاں مہینے دے اندر خطبہ، واعظین، جد الانبیاء حضرت ابراہیم علیہ السلام دی یاداشت دے اندر سیرت ابراہیم اور سیرت اسماعیل اور حجت الوداع جتنیاں بھی چیزاں نے، حج دے مناسک، حج دے جتنے بھی مسائل نے، انہاں مہینیاں دے اندر بیان کیتے جاندے نے۔ گزشتہ خطبہ جمعۃ المبارک دے اندر اسی حضرت ابراہیم علیہ السلام دی ابتدائی زندگی، یعنی حضرت ابراہیم علیہ السلام دا بچپن، انہوں نے کس طرح گزاریا ہے، اور بچپن دے اندر ہی اللہ رب العالمین نے حضرت ابراہیم علیہ السلام نو توحید دی سمجھ عطا فرمائی ہے۔ پہلے خود پہچان کر لی، پھر اپنے باپ نو دعوت دیتی، باپ دی دعوت تک اسی پہنچے ہاں۔ وقت تے پیش نظر جمعہ دا اختتام ہو چکیا سی۔ آج بھی انشاءاللہ العزیز سیدنا حضرت ابراہیم علیہ السلام دی سیرت حوالے دے نال پارٹ نمبر 2 انشاءاللہ العزیز بیان کیتا جائے گا۔ سب تو پہلے حضرت ابراہیم نے اپنے باپ آزر یعنی طارق نو دعوت دیتی ہے۔ پتہ یہ لگیا جدو دین دی سمجھ آ جائے، دین دا پتہ چل جائے، توحید اپنے گھر تو شروع کرو، توحید اپنیاں بچیاں تو شروع کرو، توحید اپنیاں بیٹیاں اور اپنیاں بیویاں تو شروع کرو۔ انشاءاللہ العزیز اگر توحید تیرے گھر دے اندروں شروع ہوندی ہے،
سب تو پہلے تیرے گھر دے اندر ایک نوجوان یا تیرا بیٹا اس طرح دا تیرا ساتھی بنے گا جڑا تیرے ایک بازو ہون دی مانت معاشرے دے اندر چل کے لوگاں دے سامنے تیرے نال مقابلہ اور لوگاں دے نال تیرا ساتھ عطا کرے گا۔ اسی طرح حضرت ابراہیم علیہ السلام نو نا اللہ تعالیٰ نے انہاں دا چچے زاد بھائی یعنی لوط علیہ السلام ہاران دے بیٹے لوط علیہ السلام اللہ نے عطا کر دیتے، وہ بھی نال تبلیغ واسطے نکلے، لیکن گل مقدرہ دی ہوندی ہے جنہاں نو میرے رب نے ہدایت دینی ہوئے اللہ انہاں نو ہدایت دے نال مالا مال فرما دیندے نے۔ حضرت ابراہیم نے بڑی کوشش کی اپنے باپ نو تبلیغ کی، لیکن باپ صراط مستقیم تے نہ سکیا۔ محترم بھائیو، جدو ویکھیا باپ گل نہیں مان رہا، پہلے کلی جگہ تے سمجھایا۔ طریقہ بھی یہی ہے، ہر مجلس کا طریقہ ہے، اگر کسی دے اندر کوئی خامی ہے، کسی دے اندر کوئی کمی پیشی ہے، انہوں سب تو پہلے اپنے انداز دے وچ سمجھاؤ، کلی جگہ تے بہ کے سمجھاؤ، کلی جگہ تے انہوں بہ کے دعوت دیو، یار میرے بھائی یہ کام اس طرح دا ہے، انہوں اس طرح کرنے چاہیے ہے۔ اگر وہ نہیں سمجھدا پھر انہوں تبلیغ چھڑنی تو نہیں نا، پھر انہوں اور انداز اپنانے چاہیے ہے، شاید کہ کسی اور انداز دے اندر آ جائے۔ اسی حوالے دے نال میں قرآن پاک دے اندر چند ایک دلائل تواڈے سامنے بیان کرن لگیاں، ذری پوری تمجد دے نال گفتگو نو سماعت فرمایا جے۔ میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے پیغمبر دی سینہ پاک تے نازل ہونے والا اللہ دا قرآن ہے۔ اللہ فرماتے نے وَذْكُرْ فِي الْكِتَابِ إِبْرَاهِيمَ إِنَّهُ كَانَ صِدِّيقًا نَبِيًّا۔ اللہ اکبر، اللہ توجہ کر دے جانا، ذری غور کرنا۔ میرے پیغمبر دی سینہ پاک تے نازل ہونے والا فرمایا وَذْكُرْ فِي الْكِتَابِ إِبْرَاهِيمَ، اسی اپنی کتاب دے اندر ابراہیم دا ذکر کیتا ہے۔ قرآن نبی پاک تے نازل ہویا ہے، ذکر حضرت ابراہیم دا کر رہا ہے۔ وَذْكُرْ فِي الْكِتَابِ إِبْرَاهِيمَ إِنَّهُ كَانَ صِدِّيقًا نَبِيًّا۔ اللہ اکبر، اللہ توجہ کر دے جانا، ذرا غور کر دے جانا۔ حضرت ابراہیم علیہ السلام نے اپنے باپ آزر نو دعوت دیتی ہے، فرمایا ابو جی اے جنا بتاں دی پوجا چسی پہ کر دیو، اے نہ نفع دے مالک نے، نہ نقصان دے مالک نے، نہ فائدے دے مالک نے، نہ موت دے سکتے نے، نہ زندگی دے سکتے نے۔ ابا جی کچھ بھی نہیں جے کر سکتے، ابو جی نہ دا کھیڑا چھڑ دیو۔ اللہ اکبر اللہ، لیکن نہ گل سنی، گل نہ سنی، گل منن واسطے تیار نہ ہوئے، تے حضرت ابراہیم نے پھر ابو نو چھڑ کے پوری قوم نو تبلیغ واسطے نکل گئے۔ ایک کو کلہ ابراہیم ہے، کلے جوان ابراہیم نے، ایک توحید والا بندہ ہے، پوری قوم تے بھاری ہو گیا ہے۔ اللہ اکبر اللہ، حضرت ابراہیم علیہ السلام کی فرماندے نے فرمایا اذ قال لأبیہ وقومہ ما هذه التماثیل التي انتم لها عاکفون۔ اذ قال ابراہیم لأبیہ وقومہ، پہلے باپ نو کلی جگہ تے سمجھایا، ہن قوم دے وچ لیا کے سمجھایا۔ اذ قال لأبیہ وقومہ، اے میرے ابو جی، اے میری قوم دیو لوگو، ما هذه التماثیل التي انتم لها عاکفون،
आ जड़े पत्थरां दियां मूर्तियां बनिया हुई ने, आ जड़े कुब्बे ते कुब्बे बनाए हुए ने, आ जड़े पत्थरां दे सामने सजदे करदे फिरदे हो, आ जड़ियां पत्थरां दियां मूर्तियां बनाईया हुई ने, मा हाज़ी तमासीलुल्लती अनतुम लहा आकिफून, जिन्हां दे सामने सजदे करदे हो कुछ भी नहीं जे कर सकते। अब्बा जी ये कुछ भी नहीं जे कर सकते। अल्लाह अकबर। अल्लाह जदों कौम ने गल सुनी है, पहले अबू नूं दावत दी, तो जदों कौम ने गल सुनी तो कौम की कहती है, सुनो ओ लोग भी इस तरह की गल करते सन, अज दे लोग भी उस तरह की गल करते हैं। तो हजरत इब्राहिम की कौम ने की आख्या, फरमाया कालू वजदना आबाना लहा आबिदीन। ओए नौजवान इब्राहिम, तू ते अज जम के तौहीद दी दावत देना है। अज भी उस तरह लोग गल करते ने, ए ते निक्का जा मुंडा है, एक अज कल दा खतीब है, इनू की पता है साडे वडेरे ऐन जी कर दिया। ए ओ लोग भी गल करते सन। हजरत इब्राहिम अलैहिस्सलातु वस्सलाम दे दौर दे भी इस तरह दी गल्लां होईयां। अगर छोटा बच्चा दीन दी गल, ओ तेनू की पता है, तेनू तौहीद दा की पता है, तौहीद की चीज है। फरमाया कालू वजदना आबाना लहा आबिदीन। इब्राहिम तू साडे बाप दादा नू जुटला रहा है, साडा बाप इस तरह करता रहा है, साडा दादा इस तरह करता रहा है, साडे वडेरे बुजुर्ग इस तरह करते रहे ने। लेकिन इब्राहिम डरे नहीं, इब्राहिम हारे नहीं। इब्राहिम ने दिल के अंदर रब का डर रखा है, पूरी कौम का डर दिल के अंदरों कढ़ दिता है। हजरत इब्राहिम अलैहिस्सलातु वस्सलाम की फरमाते ने, फरमाया कालू वजदना आबाना लहा आबिदीन। फरमाया काला लकद कुंतुम अंतुम व आबाउकुम फी ज़लालिम मुबीन। ओए मेरे अब्बा जी, तुसी भी गुमराही दे विच हो, ए पूरी कौम गुमराही दे विच। अल्लाह अकबर। अल्लाह बाप भी दुश्मन, चाचे भी दुश्मन, खाला भी दुश्मन, मामे भी दुश्मन, हर पूरी कौम दे हर बंदे दुश्मन है। इब्राहिम कल्ला है, इब्राहिम कल्ला जवान है, तौहीद दी दावत मुकाबले दे अंदर आ गए ने, तौहीद वास्ते खलो गए ने, रब वास्ते खलो गए ने, रब दी दावत देने वास्ते खलो गए ने। अल्लाह अकबर। अल्लाह फरमाया अंतुम तुम व आबाउकुम, तुम्हारे आबाओ अजदाद फी ज़लालिम मुबीन, अब्बा जी खुली गुमराही दे अंदर हो। अल्लाह अकबर। अल्लाह पता लग गया कायनात लोगो, हजरत इब्राहिम ने पहले बाप नू समझाया, फिर कौम दे सामने समझाया, बाप ना समझिया, कौम ना समझी। फरमाया तुहानू क्यों नहीं समझ आउंदी, मैनू दसो तो सही आ जड़ियां मूर्तियां ने की कर सकतियां ने, आ जड़े पत्थर ने की कर सकते ने, आ जड़े तुसी कुब्बे बनाए ने, आ जड़ी जड़े बुत बनाए ने, ये की कर सकते ने। अल्लाह अकबर। अल्लाह इब्राहिम तू दसते तेरा रब की कर सकता है। हजरत इब्राहिम फरमाते ने, मैनू पूछो मेरा रब की कर सकता है, आओ मैं दसा मेरा रब की कर सकता है। अल्लज़ी खलकनी फहुवा यहदीन, मेरा ओ रब है जिन्हें मैनू हदायत दी है। अल्लज़ी खलकनी फहुवा यहदीन वाइज़ा मरिज़तु फहुवा यशफीन, जदों मैं बीमार हो जाना वा मेरा रब मैनू शिफावां देंदा है, मेरा मालिक मैनू खाना खिलांदा है। वल्लज़ी हुवा युतइमुनी व यस्कीन, जदों मैं भुखा होना वा मैनू रोटियां भी देंदा है, मैनू पानी भी पिलांदा है। हर काम करने वाला मेरा रब है, हर नफे दा मालिक मेरा रब है, हर नुकसान दा मालिक मेरा रब है। अल्लाह अकबर। अल्लाह कौम सारी ते इको ही जवान भारी हो गया, कौम सारी ते एक जवान भारी हो गया। अल्लाह अकबर। अल्लाह पहले पारे दे अंदर अल्लाह फरमाते ने, व मन यरगबु अन मिल्लति इब्राहीम इल्ला मन सफिहा नफ्सा व लक़द
इस्तफैनाहु फी दुनिया, असी दुनिया दे अंदर इब्राहिम नू अपनी तौहीद वास्ते चुनिया है। असी दुनिया दे अंदर इस तरह के जवान नू, इस तरह के बहादुर नू, इस तरह के दलेर नू असी अपनी तौहीद वास्ते पसंद करने आ। वमन यरगबु अन मिल्लति इब्राहीम इल्ला मन सफिहा नफ्सा वलकद इस्तफैनाहु फिद दुनिया वल आखिरा। साडा इब्राहिम दुनिया दे उत्ते भी पहले नंबर दे तौहीद दे अंदर, साडा इब्राहिम आखिरत दे अंदर। मेरे पैगंबर फरमाते ने सब तो पहले हजरत इब्राहिम नू लिबास पहनाया जाएगा। एक तौहीद दी दौलत दी बुनियाद ते हजरत इब्राहिम अलैहिस्सलातु वस्सलाम नू लिबास मुहैया किया जाएगा। अल्लाह अकबर अल्लाह। मेरे मोहतरम भाइयों, तौहीद दी ऐसी दौलत है, तौहीद तो बगैर गुजारा नहीं। तौहीद एक दीवा जलाण वास्ते हजरत इब्राहिम नू चिराग बना के भेजा है। चिराग जल गया तौहीद दा, फिर नूह पैगंबर ने तौहीद दी दावत दी। अल्लाह अकबर अल्लाह। मोहतरम भाइयों, हर दम रवे ख्याल मेरे विच और कोई नहीं सजदा, और जिस दीवे नू रब खुद जलावे ओ किसे तो नहीं बुझदा। तो हीद दा चिराग इब्राहिम बन के आए ने, ओ नहीं फिर बुझे किसे तो। बड़ियां कोशिशां कीतियां ने असी इब्राहिम नू मार दईए, इब्राहिम नू खत्म कर दईए, लेकिन तौहीद वाले चिराग हमेशा चलते रहते हैं। अल्लाह अकबर अल्लाह। तवज्जो कर दे जाना, जरे गौर कर दे जाना। जदों कौम ने वेखिया ये तो गल मनन वास्ते तैयार नहीं, नाल ही उधरों उन्होंने दिन मेले दे आ गए। कि दिन आ गए? मेले दे दिन आ गए। मेले उदों दी चलते आ रहे हैं, नाल ही उन्होंने दिन मेले दे आ गए। जदों मेला आ गया कौम सारी मेले ते निकल गई। अल्लाह अकबर अल्लाह। तवज्जो कर दे जाना, जरी गौर कर दे जाना। कौम मेले ते निकल गई तो हजरत इब्राहिम नू भी कहन लगे आयो चलिए, आयो चलिए, जाके फिर टुर के आइए। तो हजरत इब्राहिम ने सूरत अंबिया दे अंदर अल्लाह ने जिक्र कर देता है। अल्लाह फरमाते ने हजरत इब्राहिम ने आख्या इन्नी सकीम मैं बीमारा, मैं बीमारा। हजरत इब्राहिम नो तौहीद दी बीमारी लगी हुई है। कि दी? तौहीद दी बीमारी लगी हुई है। मौका लभदे ने हजरत इब्राहिम, मैनू किधरे ते मौका मिले मैं इन्हों इन्हां दे खुदा याद करा देवां। अल्लाह अकबर अल्लाह। पूरी कौम मेले ते चली गई तो हजरत इब्राहिम ने कसम खा ली। वतल्लाही, तल्ला लफ्ज़ तल्ला भी कसम दे माना दे विच आउंदी है। कसम कितने माने दे विच? कसम 3 माने दे अंदर है। तल्ला बिल्ला, अल्लाह बिल्ला तल्ला, कसम दे 3 माने ने। अगर तल्ला भी कह दिए तो कसम दे माने दे अंदर। कुरान दे अंदर अल्लाह ने हजरत इब्राहिम ने तल्ला दे अल्फाज बोले ने, वल्ला दे अल्फाज भी कसम वास्ते इस्तेमाल होंदे ने, बिल्ला दे अल्फाज भी कसम वास्ते इस्तेमाल होंदे ने। वतल्लाही ला अकीदन्ना, फरमाया वतल्लाही अल्लाह दी कसम है, वतल्लाही ला अकीदन्ना असनामकुम बाद अन तुवल्लू मुदबिरीन। फरमाया अल्लाह दी कसम है जदों तुसी मेले ते चले जाओगे तो मैं इन्हां दे नाल जरूर चाल चलांगा। मैं इन्हों इंशाअल्लाह जरूर कोई ना कोई गल समझावांगा। आ जिहड़ियां मूर्तियां नूं तुसीं बनाई फिरदे हो, जिन्हां दे सामने तुसीं रंग बिरंगे खाने रखे ने, इन्हां दे उत्तों कोई ना कोई तुहानूं दसांगे की काम कर सकते ने, मैनूं रोक सकते ने या नहीं रोक सकते। कौम सारी मेले ते चली गई। जदों मेले तो वापस आईए, अल्लाह अकबर अल्लाह। हजरत इब्राहिम घुस गए ने। जदों घुस गए इन्हां दे खाने दे अंदर, किसी दी बांह तोड़ दी, किसी दी लत्त तोड़ दी, किसी दा मोढा ला दिता। ये कौन पे मार खाई जाते ने, ये मुश्किल कुशा मार खाई जाते ने, ये हाजत रवा मार खाई जाते ने, ये बिगड़ियां बनाने वाले मार खाई जाते ने, नफे नुकसान दे मालिक मार खाई जाते ने। इब्राहिम कल्ला है वो 72 ने, इब्राहिम कल्ला है वो 72 ते 73 ने। हजरत इब्राहिम ने सीरत दियां किताबां दे अंदर लिखिया है, हजरत इब्राहिम ने 72 पुत्तां नूं नेसो नमरूद कर दिता है। किसी
دی لات لا دیتی کسے دی باں لا دیتی جدو قوم میلے تو واپس آئی قوم میلے تو واپس آئی انت فعلت ھذا بآلہتنا اے ساڈیاں ہلاواں دے نال کنے پیڑا کام برا کام کر دیتا ہے کسے دی لات لا دیتی بانکا لا دیتی تے قرآن کی آندا ہے سمعنا فتى یذکرہم یقال لہ ابراہیم کہن لگے لوگ کہن لگے اب بابل شہر دے اندر عراق دے شہر دے اندر ایک جوان لگا پھردا ہے او کلے اللہ دی عبادت تا کہندا ہے سمعنا فتى یذکرہم یقال لہ ابراہیم ایک جگہ تھے ایک بندہ ہے او دا نام ابراہیم ہے او کلے اللہ دی عبادت دی دعوت دیندا ہے اے ابراہیم تو علاوہ کسے دا کم نہیں ہو سکتا اے ابراہیم دا کم ہے کہ پوری قوم نے ابراہیم نو لبن واسطے نکل گئی ہے اللہ اکبر اللہ حضرت ابراہیم نو لب کے لے آندا حضرت ابراہیم نو جدو لب کے لیے آندا آن کے کی آندے نے فقال فعلت ھذا بآلہتنا او ابراہیم جڑے ساڈے خدا نے جڑے ساڈے رب نے انہاں نال کی کر دتا ہے حضرت ابراہیم کی فرماندے نے لقد علمت ما ہؤلاء ینطقون اے کم تانوں انہاں نو ہی پوچھو اے دسن کنے کیتا ہے اے دس سکتے نے حضرت ابراہیم انہوں نے لا جواب کر دے سن حضرت ابراہیم ماشاءاللہ مناظر اسلام سن حضرت ابراہیم علیہ السلام انہاں کو سننا چاہتے سن فرمایا لقد علمت ما ہؤلاء ینطقون ابراہیم تو بول ہی نہیں سکتے ابراہیم تو بول ہی نہیں سکتے تو گل کر ہی نہیں سکتے کہ حضرت ابراہیم نے کی فرمایا فرمایا اذ قال لأبیہ وقومہ ما تعبدون اوے میری قوم دیو لوگو اگر تانوں پتہ ہے بول نہیں سکتے پھر تہاڈیاں حاجتاں کس طرح سن دے نے وہ تسی خود کہہ رہے ہو لقد علمت ما ہؤلاء ینطقون تسی خود کہہ رہے ہو بول نہیں سکتے تسی خود کہہ رہے ہو کچھ کھا نہیں سکتے تسی خود کہہ رہے ہو کچھ سن نہیں سکتے تسی خود کہہ رہے ہو کچھ ویکھ نہیں سکتے تے پھر انہاں دے سامنے پھر سجدہ کادا ہویا انہاں دے سامنے پھر جبین کادی جھکانی ہوئی اللہ اکبر اللہ توجہ کر دے جانا ذری غور کر دے جانا حضرت ابراہیم علیہ السلام پھر بھی بھاری ہو گئے او پھر بھی لاجواب ہو گئے کہ حضرت ابراہیم نے متھے تے ہاتھ رکھ لیا فرمایا اوفل لکم قرآن پاک دے اندر سورۃ انبیاء دے اندر لکھیا ہے حضرت ابراہیم نے افسوس کیتا ہے اوفل لکم ولما تعبدون من دون اللہ افلا تعقلون اور میری قوم دے لوگو مینوں افسوس ہے تواڈے تے سارا کچھ ویکھن دے باوجود بھی اوفل لکم لفظ اوف بندہ جدو پریشان ہو جاندا ہے بندہ آندا ہے اوف بندہ پریشانی دے اندر آ کے اوف لکم یہ لفظ حضرت ابراہیم علیہ السلام نے افسوس واسطے استعمال کیتا ہے فرمایا افلا تعقلون او میری قوم دے لوگو میں نہ تانوں عقل کیوں نہیں ہوندی تسی سامنے ویکھدے ہو اے قبراں دے اندر چلے گئے نے اپنا کچھ بھی نہیں کر سکے اپنے آپ نو نہیں بچا سکے اپنے غسل نہیں کر سکتے اپنے آپ نو کفن نہیں پہنا سکتے اپنے آپ نو کچھ بھی نہیں کر سکتے اوف لکم ولما تعبدون من دون اللہ افلا تعقلون پھر تانوں عقل کیوں نہیں ہوندی اے حضرت ابراہیم توحید دا سبق دیندے جا رہے نے قدم قدم تے توحید دا سبق پڑھایا قدم قدم تے توحید دیاں گلاں کیتیاں اللہ اکبر اللہ توجہ کر دے جانا ذری غور کر دے جانا نہ سمجھ آئی پوری قوم نمرود دے کول چلی گئی نمرود نو جا کے کہن لگی ہے آؤ نا اسی ہن اپنے الہ دی مدد کریے ہیں ساڈا رب ساڈی مدد کردا ہے او کی آندے او اسی اپنے علاواں دی مدد کریے او اس طرح دے نے او اپنے علاواں دیاں مدداں کردے سن تے ساڈا الہ ساڈیاں مدداں کردا ہے ساڈے الہ نے سانو بدر دے اندر 313 دا مقابلہ جتا کے وکھایا ہے اللہ اکبر اللہ توجہ کر دے جانا ذری غور کر دے جانا حضرت نوح علیہ السلام اللہ اکبر اللہ 950 سال توحید دی دعوت دیندے رہے میرے پیغمبر علیہ السلام نے 360
بتان دا کما کلا کر دیتا ہے۔ حضرت مولا علی رضی اللہ تعالیٰ نے بتان توڑ کے توحید دا سبق پڑھایا ہے۔ حضرت خالد بن ولید رضی اللہ تعالیٰ نے بتان توڑ کے توحید دا سبق پڑھایا ہے۔ اللہ اکبر اللہ۔ حضرت عمر بن عاص رضی اللہ تعالیٰ نے لات نو توڑ دیتا، منات نو توڑ دیتا، عزا نو توڑ دیتا، ابل نو توڑ دیتا، یعوق نو توڑ دیتا، نصر نو توڑ دیتا، سب کچھ توڑ کے توحید دا سبق پڑھایا ہے۔ اور یارو رب کلا ہے، رب دے نال کوئی بھی شریک نہیں، اس واسطے اسی جگہ جگہ تے توحید دا اعلان کر دے پھرنے ہاں، اس واسطے اسی جگہ جگہ تے توحید دا سبق پڑھان دے پھرنے ہاں۔ اللہ اکبر اللہ۔ اللہ واللوکاں نو بولان دے رہواں گے، توحیدیاں توحید سنان دے رہواں گے۔ اللہ واللوکاں نو بولان دے رہواں گے، توحیدیاں توحید سنان دے رہواں گے۔ ایک اللہ مشکل کشایاں کردہ، ایک اللہ حاجت روایاں کردہ، ایک اللہ مشکل کشایاں کردہ، ایک اللہ حاجت روایاں کردہ۔ پیغام سارے جگ نو سنا دے رہواں گے، ایک اللہ مشکل کشایاں کردہ۔ اللہ اکبر اللہ۔ حضرت ابراہیم علیہ السلام نے توحید دا سبق پڑھایا۔ نمرود دے کٹارے دے اندر توحید دی وجہ تو ابراہیم نو کھڑا کر دیتا ہے۔ فرمایا ابراہیم اپنا نمرود اسی کی کرنا ہے، اسی دے کول ہن بدلہ لینا ہے، اسی بدلہ لے کے چھڑنا ہے۔ ساڑھے 72 دے 72 بت توڑ کے انہیں رکھ دیتے نے، ایک اللہ ساڑھے نالوں ڈاڈا ہو گیا۔ انہیں کی آکھیا ہے؟ انہیں آکھیا مینوں یہ دینا 2-4 گلاں کر لین دو، مینوں یہ دینا 2-4 گلاں کر لین دو۔ انہیں گلاں کی شروع کیتیاں، گلاں شروع ہو گیا نے، مناظرہ شروع ہو گیا۔ حضرت ابراہیم علیہ السلام دے نال نمرود دے نال مناظرہ شروع ہو گیا۔ انہیں فرمایا، حضرت ابراہیم علیہ السلام کہنے لگے تو کر کی سکنا ہے؟ وہ کہنے لگیا میں زندہ نو مردہ اپنا مردیاں نو زندہ کر سکنا تے جڑے زندے نے انہوں نو مار سکنا۔ تے حضرت ابراہیم علیہ السلام نے آکھیا اے کام میرے رب بھی کر دینے، اے کام تے میرا خالق بھی کر دے۔ انہیں تو کر کے وکھا۔ انہیں جیل دے اندروں 2 بندے بلائے، جیل دے اندروں 2 بندے بلائے۔ جنہوں سزائے موت ہو گئی سی انہوں زندہ چھڑ دیتا، تے جنہوں موت ہونی سی انہوں اپنا مار جڑا رہا کرنا سی انہوں مار دیتا۔ تے حضرت ابراہیم علیہ السلام نے فرمایا ایک گل کرن والی، ایک گل کرن والی، جنہوں مارنا سی انہوں تو زندہ چھڑ دیتا ہے، تے جڑا زندہ چھڑنا ہی انہوں تو مار دیتا ہے۔ کوئی گل نہیں، میرے رب نے پتہ ہے کی کیتا ہے؟ میرا رب مشرق دے اندر سورج کٹدا ہے۔ اے تیسرے پارے دے اندر پہلے رکوع دے اندر واقعہ ہے۔ فرمایا الم تر الی الذی حاج ابراہیم فی ربہ ان آتاہ اللہ الملک ان یاتی بالشمس من المشرق فات بها من المغرب۔ میرا رب مشرق دے اندروں چڑھدا ہے تے مغرب دے اندروں غروب کردا ہے۔ اگر تو رب ہے نا تو مغرب دے اندروں چار تے مشرق دے اندر غروب کر دے۔ تے قرآن کی فرماندے نے، قرآن نے کیا کیا ہے؟ فَبُهِتَ الَّذِي كَفَرْ فَبُهِتَ الَّذِي كَفَرْ۔ او دا منہ بند ہو گیا، او جواب ہی نہ دے سکتیا، پوری قوم دے سامنے ذلیل ہو گیا۔ جدوں ذلیل ہویا نا انہیں آکھیا دا کوئی سوچنا ہی پینا ہے۔ اللہ اکبر اللہ، توجہ کر دی جانا، ذری غور کر دی جانا۔ آگ دا حکم دے دیتا گیا ہے، آگ جلائی جائے، آگ جلائی جائے، آگ جلائی جائے۔ لوگاں نے لکڑاں جمع کرنیاں شروع کر دیتیاں، لوگاں نے لکڑاں جمع کرنیاں شروع کر دیتیاں۔ حدیث پاک دے اندر ہوندا ہے جنہاں لوگاں دیاں منتاں نہیں سن پوریاں ہوندیاں انہاں نے منتاں من لیاں۔ اگر ساڈی منت پوری ہوگی تو اسی ابراہیم نو سارن واسطے انیاں من لکڑیاں دیاں گے۔ لوگاں نے منتاں منگنیاں شروع کر دیتیاں۔ اللہ اکبر اللہ، منتاں منگنیاں جدوں شروع کیتیاں نا، اللہ اکبر اللہ، دناں دے اندر او جڑی جگہ تیار ہو گئی، بالن بھی تیار ہو گیا، لکڑاں بھی تیار ہو گیاں، سب کچھ تیار ہو گیا۔ تے حضرت ابراہیم نو پوری قوم نے لے کے آ گئے، پوری قوم نو کھڑا انج کر کے حضرت ابراہیم پوری قوم دے سامنے کھڑی ہو گئے۔ وچ
विच ही बाप आज़र भी खड़ा है, पूरी कौम सामने खड़ी है। एक साइड पूरी कौम है तो इधर इब्राहिम कल्ला है, उधर पूरी कौम है तो इधर इब्राहिम कल्ला जवान है। अल्लाह अकबर। अल्लाह हदीस पाक के अंदर होता है हजरत इब्राहिम अलैहिस्सलातु वस्सलाम की पढ़ते ने हस्बुनल्लाहु व निअमल वकील निअमल मौला व निअमन नसीर। अल्लाह ए पूरी कौम तुम्हें कल्ला वा, ए सारे ने तुम्हें कल्ला वा। अल्लाह अकबर। अल्लाह हजरत इब्राहिम अलैहिस्सलातु वस्सलाम बालन अग ला दी गई, अग जला दी गई। ए आसमान ना गल्ला कर दी, अग ते इब्राहिम कल्ले खड़े ने। सोचन लगे इब्राहिम नू अग दे विच किस तरह सुटना है, इब्राहिम नू अग दे अंदर किस तरह लाना है। अल्लाह अकबर। एक बंदा है उन्हें आख्या मैं तुहानू दसना मैं एक चीज़ है जिहदा नाम है मंजनीक, मैं वो तैयार करना वा ते वो तैयार करके ना उहदे विच हजरत इब्राहिम नू बावां शावां बन के विच सुट देंगे। अल्लाह अकबर। अल्लाह हजरत इमाम इब्ने कसीर रहमहुल्लाह ताला लिखते ने जिहड़े बंदे ने आ मशवरा दिता है ना, जिहड़े बंदे ने ये गल की है, अल्लाह रब्बुल आलमीन उन्होंने क़यामत की दीवारां तक जमीन के अंदर दंसांदा ही जाएगा। अल्लाह अकबर। अल्लाह तवज्जो कर दे जाना, जरी गौर कर दे जाना। मंजनीक तैयार हो गया, हजरत इब्राहिम नू बहा दिता गया है, हजरत इब्राहिम नू बहा दिता गया है। मैं आंदे पढ़ रहा सा, हजरत इमाम इब्ने कसीर फरमाते ने, हजरत इमाम इब्ने कसीर अपनी तफसीर इब्ने कसीर के अंदर लिखते ने हजरत अब्दुल्ला बिन अब्बास तो मरवी है ओ जिहड़ा बारिशां दा फरिश्ता है ओ भजदा भजदा रब दे कोल चला गया है। अल्लाह कल्ला बंदा है ते तेरी तौहीद दा नाम लैण वाला है। अल्लाह इब्राहिम भी जल जाएगा, इब्राहिम भी खत्म हो जाएगा। अल्लाह फरमांदे ने ओ फरिश्ते हो जदों बनांदा सां उदों बना नहीं सन देंदे। अज मेरे ते मेरे यार दियां गल्लां वेखिया जे, अज मेरे ते मेरे बेली दा मसला वेखिया जे, अज मेरे यार दा हौसला वेखिया जे। अल्लाह अकबर। अल्लाह हजरत इब्राहिम अलैहिस्सलातु वस्सलाम नू जदों बिठा के आग दे अंदर सुट दिता, उधरों मेरे मालिक ने आवाज़ां मार दितियां ने, उधरों मेरे मालिक ने ऐलान कर दिता है, फरमाया कुलना या नारू कूनी बरदं व सलामा। ओए अगे ए मेरा यारी ए दुखी इब्राहिमी, एदा बाप भी एदा दुश्मनी, एदी कौम भी एदी दुश्मनी, एदे सारे दे दुश्मन बन गए नी। ओ मेरी अगे कुलना या नारू कूनी या नारू कूनी बरदं व सलामा। ए मेरी अगे दे उते ठंडा हो जा। अल्लाह अकबर। अल्लाह हजरत इब्राहिम अग दे अंदर इंज करके धक्का दिता जा रहा है ते हजरत इब्राहिम मैं अपने लफ्ज़ों के अंदर की गल की है, मैं अपने अंदाज के अंदर की गल करनी है। हजरत इब्राहिम आंदे होणगे मुश्किल अंदर मुश्किल पै गई, मुश्किल अंदर मुश्किल पै गई। अल्लाह अकबर। अल्लाह दुखा तंदूरी जलाए और मुश्किल अंदर मुश्किल पै गई, दुखा तंदूरी जलाए। अल्लाह अकबर। अल्लाह दम मारन लई जाना कोई तेरियां तू ही जाने। अल्लाह अकबर। अल्लाह अग दे अंदर हजरत इब्राहिम नू मेरे रब ने सलामत वखा दिता है। अल्लाह अकबर। अल्लाह 10 तो 15 दिन तो बाद जदों हजरत इब्राहिम नू कढ़िया, हजरत इब्राहिम नू वेखिया, हजरत इब्राहिम दा बाप भी कहन लग्या नेमर रब्बू, इब्राहिम तेरा किड्डा चंगा रब है, इब्राहिम तेरा किड्डा सोहना रब है, इब्राहिम तेरा किड्डा प्यारा रब है। लेकिन हिदायत ना मिल सकी, हिदायत ना मिल सकी।
اللہ اکبر اللہ او کائنات دے لوگو اگر ہدایت ملن تے آوے ابو جہل دے بیٹے نو ہدایت مل جاندی ہے اکرمہ نو مل جاندی ہے اگر اولاد اگر ہدایت نہ ملن تے آئے لوط نبی ہے لوط نبی دے بستر تے رہ کے روٹیاں کھان والی نو ہدایت نہ مل سکی بابے ابراہیم پیغمبر دے باپ نو ہدایت نہ مل سکی اللہ اکبر اللہ اے گل مقدراں دی ہے اے گل نصیباں دی ہوندی ہے اللہ اکبر اللہ جدو رب نے سلامت کر کے وکھا دیتا رب نے سلامت کر کے وکھا دیتا ہے اللہ اکبر اللہ حضرت ابراہیم علیہ السلام باہر آ کے نا رب دے سامنے ایک اور گل رکھ دیتی فرمایا ربا اے تو مناظرہ میں او دے نال کر چھڈیا سی اے نمرود دے نال اے مناظرہ میں جت گیا سا لیکن مینوں ہن تو مردے زندہ کر کے وکھا دے نا اے بھی گل اللہ حضرت ابراہیم علیہ السلام نے رب دے نال کیتی ہے تے رب نے فرمایا ابراہیم الم تر کیف فعل ربک باصحاب الفیل جس طرح کعبے نو ابرا مارن واسطے کعبے نو گران واسطے آیا سی ابرا ہاتھی لے کے کعبے نو گران واسطے آیا سی لیکن اللہ نے کعبے نو بچا کے وکھا دیتا ہے ابراہیم میں تینوں نہیں بچا کے وکھا سکتا وہ کعبے نو بچا کے وکھایا ہے ابراہیم میں تینوں بھی بچا کے وکھا سنا وا لیکن اللہ نے فرمایا میں تانوں اے یقین دلا دینا وا میں مردیاں نو زندہ بھی کر سکنا وا تے زندہ نو مار بھی سکنا وا اللہ جی مینوں وکھا دیو تیسرے پارے دے اندر بھی یہی واقعہ موجود ہے اللہ نے فرمایا ابراہیم 4 پرندے تسی پال کے رکھو 4 پرندے پال تے انہاں 4 پرندیاں نو نا تسی اپنے نام مانوس کر لو ایک مفسرین نے لکھیا ہے ایک مرغ سی ایک مور سی ایک کبوتر سی تے ایک اور پرندے دا نام ہوندا ہے اپنا اج بھی مرغی ہوندی ہے کی نام سوئی نو آندے نے مرغابی جڑی دی ہوندی ہے یہ 4 پرندے حضرت ابراہیم علیہ السلام نے پال کے رکھے تو پھر اللہ رب العالمین نے فرمایا ویکھو میرا رب کتنی طاقت والا ہے کتنا رب میرا رب دے اندر کتنی جرت اور قوت ہے میرے رب نے آکھیا انہاں نو ذبح کر کے انہاں دا گوشت مکس کر دیو جدوں گوشت مکس کر دیتا 4 پہاڑاں دے اوتے انہاں دا گوشت مختلف جگہ دے اوتے رکھ گیا ہے میرے ابراہیم اگر انہاں نو کچھ وکھا سکنا ہے انہاں نو وکھا کے لاجواب کر دے حضرت ابراہیم علیہ السلام نے پھر اوہی مرغے اوہی جڑے جانور نے انہاں نو ذبح کیتا انہاں دا گوشت مکس کیتا پھر میرے مالک نے حکم دیتا ہے میرے ابراہیم انہاں نو بلا اس طرح تیرے ال دوڑ کے آن گے جس طرح تیرے پہلے دن پہچان دے سن اسی طرح تینوں پہچان دے ہوئے تیرے کول آن گے میرے ابراہیم نو حضرت ابراہیم علیہ السلام نو اللہ نے اے بھی بشارت پوری کر دیتی ہے اللہ نے حضرت ابراہیم علیہ السلام دی اے بھی گل پوری کر دیتی ہے اللہ اکبر اللہ توجہ کر دی جانا ذری غور کر دی جانا اوے میرے محترم بھائیو اللہ تعالی نے حضرت ابراہیم علیہ السلام نو اللہ اکبر اللہ امی جی عائشہ فرماندیاں نے صدیقہ طاہرہ مطہرہ فرماندیاں نے جدو حضرت ابراہیم نو نا آگ دے اندر جلایا گیا آج جڑی چھپکلی سی نا چھپکلی امی جی عائشہ سیل بخاری دے اندر لکھیا ہے امی جی عائشہ فرماندیاں نے چھپکلی نو مارنے چاہیے ہے چھپکلی نو مارنے چاہیے ہے تو ماں جی عائشہ دے کولو پوچھیا صحابیہ نے انہوں کیوں مارنے چاہیے ہے فرمایا انہوں تاں مارنے چاہیے ہے اے جدو حضرت ابراہیم واسطے اگ جلائی گی دور بہ گئی پھوکا مار دی سی دور بہ گئی پھوکا مار دی سی تے میرے نبی نے کی فرمایا ہے ثابت کی کرایا ہے اگر جانور بھی نبی دا دشمن ہو جائے جانور بھی نبی پاک دی مخالفت کرے اور جانور بھی نبی دی نبوت نو نہ منے اور جانور بھی نبی دی نبوت واسطے انکار کر دے تے جانور نو بھی مار دیو اج دیاں حکومتاں کی کر رہی نے نبی پاک دی گستاخی ہو رہی ہے نبی پاک دی ایک جانور نے صرف پھوک ماری ہے میرے رب نو قتل کرن دا حکم دیتا ہے ماں جی عائشہ فرماندیاں نے جنہیں چھپکلی نو پہلی ایک سٹ دے اندر مار دیتا او دے نامہ اعمال دے اندر اللہ رب العالمین 10 نیکیاں دا اضافہ کر دیندے نے فرمایا 10 نیکیاں دا اضافہ کر دیندے نے اللہ اکبر اللہ اور میرے محترم بھائیو ایک جانور ہو کے انہیں حضرت ابراہیم علیہ السلام دی آگ جلائی انہوں نے آگ جلائی انہیں ایک پھوک ماری میرے رب نے انہوں
نو قتل کرن دا حکم دے دیتا. آسیہ ملعونہ نے کراچی دے اندر میرے نبی دی گستاخی کیتی, ساڈی حکومت نے انہوں چوک کے باہر بھیج دیتا ہے. اللہ اکبر اللہ. میرے محترم بھائیو, پچھلے دنوں دے اندر فیصل آباد دے اندر ایک عورت نے میرے نبی دی گستاخی کیتی ہے, او دا بھی کوئی پتہ نہیں کتے چلی گئی ہے. اللہ اکبر اللہ. ایک مظلوم عورت ہے, مظلوم عورت ہے, مظلوم عورت ہے. اللہ اکبر اللہ. جڑی نبی دی گستاخی کرے انہوں تے سلامت رکھیا جاندا ہے, جڑے نبی دیاں گستاخیاں کردے نے انہاں نوں تے باہر دے ملکاں دے اندر بھیج دتا جاندا ہے. ایک مظلوم عورت ہے جنہوں ڈاکٹر عافیہ صدیقیہ دے نام تو یاد کیتا جاندا ہے. 20 سال ہو گئے نے, 20 سال ہو گئے نے امریکہ دی قید دے اندر بند ہے. اللہ اکبر اللہ. اے پچھلے دنوں دے اندر تقریباً 10 تو 12 دن ہو گئے نے, او دی بہن انہوں ملن واسطے گئی ہے. اللہ اکبر اللہ. میں کل کے پرسوں فیس بک تے ویکھ رہا سا اور رو رہی ہے. 20 سال تو بعد ملاقات ہوئی ہے, 20 سال تو بعد ملاقات ہوئی ہے. وہ دے سامنے والے دندان بھی ٹوٹ گئے نے. اللہ اکبر اللہ. وہ پریشانی دی وجہ تو وہ دے ذہن دے اتے بھی اثر آ گیا ہے. اللہ اکبر اللہ. انہیں اپنے انٹرویو دے اندر کی آکھیا ہے, انہیں آکھیا میرے بچیاں دا کی حال ہے, میری ماں دا کی حال ہے, مینوں دسد صحیح نہ مسلمان کتھوں تک چلے گئے نے, مسلمان کتھوں تک پیچھے ہٹ گئے نے. اللہ اکبر اللہ. جڑی نبی دی گستاخی کرے, اگر جانور نبی دی گستاخی کرے تو میرا رب قتل دا حکم دے وے. ساڑے ملک پاکستان دے حکمرانہ نے کی کیتا ہے, آسیہ نو بھی بھیج دیتا, فیصل آباد دی گندی عورت نو بھی بھیج دیتا. اللہ اکبر اللہ. ایک مظلوم عورت واسطے گل کرن واسطے کوئی بھی تیار نہیں. اور کائنات لوگو نماز بھی پڑھیا کرو, تنہاں واسطے ہدایتی دعا بھی کریا کرو. میرے محترم بھائیو, میں حکمران بالا تک اپنی آواز پہنچانا چاہنا وا. میں اپنے حکمران بالا تک ایک گزارش کرنا وا. آسم منیر صاحب جی, اللہ تعالیٰ نے تو انہوں بڑی عزت دیتی ہے. اس مظلوم عورت کدی گل کر کے وکھا دیو. تسی حافظ صاحب, اللہ نے تو انہوں عزت دیتی ہے, اللہ نے تو انہوں چیف بنا دیتا ہے. اللہ اکبر اللہ. شباز شریف صاحب جی, اگر اتھے تہاڈی بیٹی ہوندی تے میں پھر پوچھدا کی بندا. اللہ اکبر اللہ. عمران خان صاحب اپنے واسطے لڑدے ہو, کدی عہدے واسطے بھی لڑیا کرو. اللہ اکبر اللہ. نواز شریف دے سامنے بھی ایک گل رکھاں گے. نواز شریف جی, اگر اس جگہ تے تہاڈی بیٹی مریم نواز ہوندی, انہاں دے سامنے بھی تسی کیا گل کر دے, اگر اسوس مظلوم واسطے بھی کوئی گل کرو. او کائنات لوگو, اج تو بعد اپنی نمازاں تو بعد اس مظلوم واسطے ضرور دعا کرنی ہے. آکھو انشاءاللہ, آکھو انشاءاللہ. یقینی بات ہے, میں پرسوں ویڈیو ویکھ کے رو پیا, میں اس بیچاری دی آواز سن کے رو پیا. اللہ, مسلمان اتنے گر چکے نے, ایک مظلوم واسطے کوئی دعا کرن واسطے تیار نہیں. او پکار پکار کے کہہ رہی ہے وے کوئی ابن قاسم ورگا جوان جڑا میری مدد واسطے کھڑا ہوئے. لیکن مسلمانوں, آج ساڑے حکمران بھی خاموش نے, ساڑے جوان بھی خاموش نے. ہر بندہ اپنی فیس بک کے ذریعے اے پوسٹ چلا دے اس دے واسطے. کل قیامت والا دن ہوئے گا. اگر اس مظلوم نے رب دے سامنے گزارش کر دیتی, اس مظلوم نے رب دے سامنے آواز رکھ دیتی, اسی کی جواب دیاں گے. اقول قولی ھذا استغفر اللہ, آخر دعوانا ان الحمدللہ رب العالمین, آمین یا رب العالمین.